بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا میرے دیکھن والے بھین بھائی ٹھیک نیں۔ اللہ پاک خوش آباد رکھے، جائز مراداں اللہ پاک تہاڈیاں ساریاں پوریاں کردا رہوے۔ اج جناب ساڈی بھین نیں، سانوں ویکھدے نیں اپنا یوٹیوب تے، حمیرا باجی، تے اوہناں نے نا تھوڑے دن پہلے مینوں کوئی نا پیسے دتے سن کہ ایہہ بچیاں نوں کوئی پلاؤ، بریانی وغیرہ گھر بنا دیو۔ اوہناں نے اپنے بچیاں نوں بنا کے کھواندے نیں تے پکاندے نیں، تے اوہناں دا دل کیتا کہ یار اوہ ساڈے بچے بچے نے ولاگ ویکھدے نیں، تے اوہناں نے کہیا کہ بچیاں نوں تے بنا کے کھوایو، نالے مینوں ولاگ بنا کے دسیو۔ سانوں خوشی ہوئے گی بچیاں نوں ویکھ کے۔ تے اوہ ہن میں چلیاں، اوہ کوئی ٹماٹر مرچاں رہ گئیاں نیں، کوئی مصالحہ، گرم مصالحہ لینا جا بریانی استعمال ہونا، اوہ لین چلیاں میں، بازاروں لے کے آنے آں۔ اج اوہ بنانے آں اور بھین بھائیاں نوں بنا کے دسنے آں۔ ساڈیاں بچیاں دیاں ساڈیاں خوشیاں ویکھ کے خوش ہوندے۔ اللہ پاک تہانوں وی خوشیاں دیوے، تہاڈے بچیاں نوں خوشیاں دی زندگی ہووے۔ عاصمہ، تیار ہے بریانی بنان لئی؟ ہاں، میں تیار ہاں۔ میں کہنی آں تسیں چیزاں ساریاں ریڈی کرو لیا کے۔ اور مشین لائی ہوئی سی جناب، تے اوہ میں ایہنوں روک دتا وچاری نوں۔ اوہ کم اپنا کپڑے دھوندے نوں روک گئی اے میرا ولاگ بنان واسطے۔ تے کوئی نہیں، توں کم کر تے میں لے کے آنا بازاروں، فیر کم کر لا توں مشین والا۔ تے فیر اسیں بریانی والا پریس کرنے آں، بریانی، پلاؤ جو وی بنانا آ۔ بنانے آں تے صحیح مزے دی تہہ والی بریانی بنانی اے نا، تہہ والی۔ پتا نہیں بریانی تہہ والی بنانی اوہ کیہڑی بنانی، اوہ آ کے ویکھنا۔ میں پہلے مصالحہ مصوالحہ لے آواں۔ آہو، بننے تے بریانی آ، مختلف چیزاں مختلف ہوندیاں نیں، تھوڑا جیہا ڈفرنٹ جیہا، تھوڑا تھوڑا ذائقے دا فرق آ جاندا اے۔ باقی پلاؤ بنا لو یا بریانی بنا لو یا تہہ والی بریانی بنا لو، عرب دی بڑی مشہور ہیگی اے مندی، آہ مندی بنا لو، اوہ بعد چ ویکھنے آں اسیں۔ تھوڑا تھوڑا فرق پیندا، انج بنان چ وی تھوڑا جیہا فرق پیندا۔ ویکھنا آ کے مشورہ کرنا کہ کیہڑا بنانا اے فیر۔ اک دو دن ہو گیا سانوں مشورہ نہیں کر سکے بنا کے۔ آہو، ایہہ تے 2 دن ہوئے سانوں سوچدے بھئی کیہڑی بریانی بنانی اے، ایہہ کوئی سمجھ نہیں آئی۔ ہن بناواں گے تے فیر ای سوچاں گے بھئی ایہہ کیہڑی بریانی بننی اے ساڈے کول۔ میں لے کے آنا پہلے سامان، چکن چکن تے فیر چکن میں لے آندا، باقی سامان سمون لے کے آنا۔ تے اوہ بنا میں منہ سڑ گیا۔ انج آ کہ پہلی دفعہ وی بنانی اے، مندی وغیرہ کدے بنائی۔ میں کہنی بس تہہ والی بنا لینے آں۔ ہن میں پہلی دفعہ ای بنانی اے، چلو ویکھنی آں بنا بندے کہ مندی بندی۔ تے اوہ بوٹاں نوں تے لگے نہیں، دھپ نہیں لگی، دھپ سکان ڈئی اوہناں نوں، ہیں۔ ہن لاہ لا ہن تھلے، ہن چاڑھ لا تے چبارے تے۔ گلے ہو گئے سی صبح تے فیر میں دھپے رکھے۔ آہو۔ صبح صبح پائے دے ہوندے نیں ایس طرح دھپے تے۔ لاہ لو فیر ہن تاں اوہناں نوں کھڑا کیتا۔ آہو۔ تے آہ مشین مشون تے اوہ نکل گیا پانی، پانی پونی صفائی صفائی کرو۔ آہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ گئے شیرے۔ منہ اڈے نیں پر۔ پاپا، بھکھ بڑی لگی اے، تسیں کہیا سی بریانی بناواں گے۔ بنانے آں بریانی، میں سامان لین چلاں۔ مسان اک لگ توں لے کے لگے آ تے بنانی اینڈ تے۔ میں ٹماٹر مرچاں لیانا، ایہدے وچ پانیاں نہیں اوہدے۔ تے دہی وی لینا اے تھوڑا جیہا۔ دہی تھوڑا نہیں، زیادہ لے آیو، مطلب نال رائتہ وی بنا۔ رائتہ بنا لیا، اوہ چنگا، رائتہ سو کھانا چاہیدا، اوہ چنگا ہوندا۔ ہاں جی۔ میں تہاڈے نال جانا لین۔ پہلے یونیفارم لاہ ہاں، جانا توں میرے نال لین۔ میں جانا۔ ہاں۔ ہاں جی۔ نہیں، نہیں، میں کتے نہیں جانا۔ میں تے لے کے آیا، بس جلدی جلدی بنائیے فیر۔ لوئے لوئے۔ دن دی لوئے لوئے بنائیے فیر، شام بہتی پے جاندی، فیر کہندے پہلے سانوں بھکھ لگی اے، ٹیوشن وی جانا ہوئے گا۔ ہاں؟ ہاں جی، ٹیوشن وی جانا ایہناں نے۔ ہاں۔ 3 وجے تے ٹیوشن دا وی ٹائم ہوئے نا، بچے سکولوں آئے آ، بچے کہندے آ، آندے نوں سانوں ریڈی ہونی چاہیدی بریانی۔ چھیتی بنا لینی آ، بچیاں نوں کی پتا، میرے صبح دے کم نہیں مکے۔ آہو۔ بچے سکولوں آندے نیں، بس روٹی دے دیو سانوں، تے اٹھ کے میں لگنی آں، کم میرا ختم نہیں ہوندا۔ ہجے تک وی میں کم لگی آں، میں کہنی آں کہ میں وی آرام کراں۔ توں ختم ہو چلی ایں۔ ہاں، میں ختم ہو گئی آں، کم نہیں ختم ہوندا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مصالحے وغیرہ لے کے آئے نیں مصطفیٰ، ایہہ ہن میں نہیں ویکھیا۔ چکن دا پیکٹ لے آندا۔ ایہدے لیگ پیس ہوندے نیں، لیگ پیس والا، مرغی والا کوئی انج علیحدہ ملدا نہیں پیا۔ دوسرا اے کہ ساڈے ایتھے نا، ساڈے چکن the rate نا اوہ زیادہ، ایہدا گھٹ اے، گھٹ دا مینوں ملیا۔ سمجھدے بھین بھائی سارے جیہڑے استعمال کردے نیں۔ چکن 780 روپے، 750 روپے کلو اے۔ اور ایہہ ماشاءاللہ میں 550 والا لے آندا۔ ایہہ بہتر اے ویسے، لیگ پیس لے آئے۔ نالے بچے وی خوش ہون گے، لیگ پیس۔ بچے وی خوش رہن گے۔ ہاں جی۔ چکن لیگ پیس نیں۔ اور ایہہ مصالحے وغیرہ نیں۔ مصالحے مصولے۔ ایہہ ثابت مصالحے نیں۔ ہاں جی، ایہہ مصالحہ، بریانی مصالحے، ایہہ شاشے میں لے آندے نیں، کیونکہ ایہی پروگرام ساڈا پروگرام وی مندی وغیرہ بناندے، مندی وغیرہ بنان واسطے نا کافی چیزاں چاہیدیاں نیں، اوہ ساڈے کول مہیا نہیں ہیگیاں۔ جنیاں کہ تھوڑے جیہے ہو سکدا تہہ والی بریانی بنانے آں اسیں۔ جڑے رہیو، کس طرح کس طرح بنانے آں، کدے بناندا، بھین بھائیاں دا اپنا انداز ہیگا بنان دا، ساڈا اپنا انداز ہیگا بنان دا۔ باقی سی بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ گرم مصالحے، کھڑے مصالحے ثابت، ایہناں نوں گرائنڈ کرنے آں۔ ماشاءاللہ ساریاں چیزاں وچ کالی الائچی دا وچ ہے ٹکڑا، اور ایہہ الائچی دوسری چھوٹی الائچی اے، ایہہ زیرہ آ۔ سارے مصالحے ہین۔ ہاں جی، باقی دہی اے کولی۔ دہی فریز ہویا ہویا سی، ٹھنڈا اے، مینوں لگدا ہالے دھونا اے، پانی چ پا کے رکھنا پینا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ گرائنڈ کرنے۔ لو جی، تیاری ہو رہی اے، سارے جناب، سبزیاں سبزیاں کٹن والیاں کٹیاں جا رہیاں نیں۔ آہ میرے چنی منی کاکی جیہڑی آ وی بریانی نوں کھان ڈئی آ وی ہن کھائیے۔ بریانی تینوں کھائیے یا توں بریانی نوں کھانا اے؟ ہاں جی۔ چلو فاطمہ، شاباش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہ لو جی۔ ایہہ چکن اے ساڈا۔ چکن اے، ککڑ دیاں لتاں۔ ہاں، ککڑ دے، ہاں۔ مصالحہ، بریانی مصالحہ پا دینے آں جی۔ اچھا، ایہہ بریانی مصالحہ شاشے، ماشاءاللہ۔ ہاں جی۔ ایہہ دوسرا شاشے۔ بسم اللہ۔ گرم مصالحہ، گرائنڈ کیتا ہویا گرم مصالحہ۔ اوہدے وچ ٹماٹر وی دب دینے آں جی۔ دب دے۔ ایہہ لو جی، ٹماٹر وی گئے۔ ایہہ گرائنڈ کیتا ہویا ادرک تے سبز مرچاں۔ ہاں جی۔ ادرک، سبز مرچ، لہسن، ہری مرچ آ گیا۔ اس توں بعد دہی دب دینے آں جی۔ دہی دب دے، اک کولی پوری اے۔ ادھا کلو دے لگ لگ ہیگا اے۔ پا نوں، ڈیڑھ پا نوں زیادہ، ادھا کلو، کولی ساڈی وڈی ماشاءاللہ۔ ایہہ وی ہلدی پا دینے آں جی۔ ہلدی۔ سرخ مرچ۔ لال مرچ، ہاں۔ چلو ٹھیک اے۔ نمک دب دیو۔ نمک۔ واہ جی واہ، مونہہ چ پانی آیا کہ نہیں ہنے؟ ہاں، مونہہ چ پانی۔ ایہہ دھنیا دب دیو کہ نہ دبنا؟ دھنیا پا دینے آں جی۔ ایہہ پودینہ۔ واہ جی، ٹھیک اے، پودینہ ہو گیا۔ ہاں، مکس کر لینے آں جی۔ ہائے، ٹھنڈیاں چیزاں۔ ٹھنڈا، ہاں جی، ٹھنڈا ایہنوں کر کے رکھنا اے۔ چکن پانی چھڈدا پیا، سو لگے پانی والا، دہی وی پانی چھڈیا۔ ماشاءاللہ سر، مکس کر دیو چنگی طرح، ایہنوں مکس ہو جائے گا۔ ہاں، اوکے، لیا۔ جی، میں کر کے رکھنا اے ایہنوں۔ ہاں جی، رکھنا کوئی 5-10 منٹ ایہنوں رکھنا اے۔ ہاں، نمبو کٹ کے رکھے ہن تے نمبو نچوڑن دا عاصمہ نوں یاد نہیں رہیا، نمبو نچوڑنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نمبو دا رس لگے ہوئے۔ چھوٹے چھوٹے نمبو نیں۔ الرحمن الرحیم۔ لو جی، پتیلا رکھ لئی تے چول نہیں بھیونے، ایہہ چول لیاندے نیں۔ کنے چول نیں؟ چاول ایہہ کلو نالوں زیادہ اے، 1.5 کلو چاول۔ تڑکا فرائی کرنا وا۔ ہاں، ایہہ میں پیاز فرائی کرن لگی آں۔ ٹھیک اے۔ بسم اللہ۔ تھلے گھیو اے، اس لیاندا ای۔ آئل ہوندا اے نا، تے اوہ چنگا ای اے کہ ہن اگے گرمیاں آنیاں تے ہو سکدا سانوں آئل ای استعمال کر لئیے۔ پیاز میں فرائی کر رہی آں تے ایہہ کہ تھوڑا جیہا براؤن ہو جائے گا تے فیر ایہہ باہر کڈھ لینے آں اسی، پیاز فرائی کر کے۔ زیادہ کالا براؤن نہیں کرنا اے۔ ہاں جی، کالا نہیں کرنا، ایہہ کہ لال لال ویسے ہونا چاہیدا اے۔ اور ماشاءاللہ سپر بناسپتی لیا کے رکھیا سی۔ سپر دے چاول نیں اور ہے تے نویں ہن تے پرانے ہون ڈئے ہن پئے پئے۔ براؤن کر کے علیحدہ کرتا اور آئل نا باقی نہیں آنا، گرم نہیں نا۔ پانی پا۔ اسی چکن والا، آہو۔ ایہہ چکن والے مصالحے دے وچ پیاز پا دینا فرائی، ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا، پیاز بغیر سادے چاول ای ابالنے نیں؟ ہاں جی۔ ٹھیک اے۔ ہوٹلاں دے وی کم کیتے نیں اسی۔ پنجاب ہو گیا، حلیم چاولاں دی دکان تے کم کیتے نیں۔ ہاں، کہ تسی تے دیکھدے رہندے او، باہر رہندے او سگوں۔ تے تہانوں تے پتہ ہونا چاہیدا۔ آہو، اوہ طریقہ، اپنے طریقے نال بناندے رہے نیں سارے۔ پتہ یا کیٹ آئی ہوئی اے، میوں میوں کر رہی اے کیٹ۔ ہاں، کیٹ نوں خوشبو آندی ہونی اے چکن دی حرم۔ بریانی دی خوشبو آندی ہونی اے کیٹ نوں اج۔ ہاں؟ انے کپڑے لاہ جانے آ۔ نہیں لے جاندے کپڑے۔ چلو پانی۔ زیرہ پا دینے آں پانی وچ۔ چاول ذرا کو صحیح ذائقے والے بن جان گے۔ ہاں۔ زیادہ دا تھوڑے دا۔ ہرما کیا بنا رہی اے؟ اج ایہہ گڑیا کو بریانی کھوانی اے بنا کے، گڑیا کو بھی۔ ہرم کی گڑیا رو رہی اے نا، بھکھی بھکھی رو رہی اے، بھکھ لگی اے۔ ایہہ والی۔ ہاں، ایہہ والی گڑیا نوں بھکھ لگی اے۔ گڑیا کیسے رو رہی اے؟ ایسے رو رہی اے، ایسے رو رہی اے، ایسے کر رہی اے۔ گڑیا کی شادی بھی کرنی ہے؟ ہاں جی۔ ہاں، گڑیا کی شادی۔ کپڑے کدھر رکھے ہیں گڑیا کو؟ گڑیا کے۔ ایہہ ابل گیا۔ ہائے ہائے ہائے، کتنا پیارا رنگ اے۔ آج رنگ بن نکل گیا ہے۔ گڑیا رو رہی اے، ہرم فاطمہ، وہ دیکھو، چپ کرا رہی اے، کرے، "چپ کرو، سو جاؤ، سو جاؤ۔" ہاں، ایسے کر رہی۔ فاطمہ۔ ادی پونی کدھر اے؟ پتہ نہیں۔ کیوں نہیں؟ ہلے ایہدے لاگے لاگے آ گئے، ابالے گئے نیں۔ ہاں جی۔ چیک کرنا اے کنا۔ تھوڑا میں خشک ہو جائے۔ اچھا۔ پانی خشک ہو جاندا، فیر اتارنے آں۔ فیر نا کھڑے ہونے ای چاہیدے نیں۔ جدوں فیر بعد چوں اسیں چکن پانا اے نا سالن تے مکس کرنے آں نا، تے اودوں وی دم لانا اے۔ ٹھیک۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ چلو جی، ایہنوں بعد چ وی دم دینا اے۔ آہو، ہو گئے نا، میں کہندی آں ہور وی زیادہ نا گل نہ جان۔ آہ پتیلا ویہلا کرنا اور جے ہن چکن بنانا۔ ہاں جی۔ زیرے دیاں خوشبوواں آ رہیاں، ماشاءاللہ خوشبوواں پھیل گئیاں نیں۔ ہاں جی، پینا اے وچ۔ ٹھیک اے۔ نمک دا پتہ نہیں۔ لو جی۔ بسم اللہ۔ تاں ہن۔ ہاں جی۔ گھی گرم ہوندا اے تاں فیر چکن پانے آں۔ ایہدے وچ ہن میں سٹاں۔ چکن فرائی کر لینے آں جی۔ ہاں جی۔ بھننا ہن۔ چکن، ہاں جی، بھننے آں ایہنوں، ایہہ کہ سالن طرح اچھی طرح پکانے آں ایہنوں۔ ٹھیک۔ ہاں جی، میں کہیا چل پیاز وی وچ پا لینے۔ بسم اللہ۔ ہاں جی۔ آہ دب دے املی ہن۔ ایہہ دب دتی اے جی۔ نکھیڑ کے آ پانی۔ ہاں، کوئی نہیں، وچ نکل جانی اے۔ میں ایہہ وی مصالحہ اے، کالیاں مرچاں نیں۔ موٹی کالی مرچ۔ ہو گیا؟ ہاں جی۔ ہاں، گل گیا؟ ہاں جی، گل گیا۔ پک گیا تاں ٹھیک اے۔ صحیح پک گیا، ریڈی ہو گیا۔ اوکے، ٹھیک ہو، چلو سٹو ایہہ چول سٹنے تے۔ نہیں، سالن چ کڈھ کے جو ڈبل لیئر بنانی آ، ایہہ پانے چول۔ نہیں یار، ایہہ چ پا دینی آں، مکس ہو جانے نیں۔ چلو پا دو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ابالے تے اوہ رنگ اوہدا وی نکل گیا لگے نال ای۔ ہاں۔ آہ لے، آہ کلر بنا کے تے میں ہتھ کی بنا کے بس، لو کلر۔ اک ایہہ کلر بنایا زردہ کلر۔ ہاں جی۔ اور اک ایہہ کلر، ایہہ گلابی کلر۔ ہاں، کلر۔ چلو، بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسیں زردہ پکان ڈئے آں۔ ہاں۔ بس ٹھیک اے، اوہ پانا۔ بس ٹھیک اے، پانا۔ پیاز پانے آں۔ پیاز دا تے لیئر لا دیو، ہاں۔ ہاں جی۔ واہ، چلو۔ پودینہ۔ پودینہ؟ ہاں جی۔ دھنیا۔ دھنیا۔ دھنیا تھوڑا جیہا رائتے چ پاؤندے۔ ٹھیک۔ تیار کرنے آں تے آہ کنڈی شنڈی وی لیاندی اے نا، کنڈی رائتا کرنا، ایہنوں دم لانا۔ مرچاں آ تے لیمبو ہے۔ لیمبو لا۔ لیمبو وی پا دتے۔ تیز اے، مٹھا نئیں اے۔ اچھا، پونا لپیٹ تا ہے۔ پونا لپیٹ دتا نے۔ پونے نال۔ چلو، ایہنوں ہن دم لا دے۔ دھنیا تے پا لیا میں۔ دھنیا وچ پا لیا؟ ہاں جی۔ ہور پا دے دھنیا پانے دے، کٹ کے۔ اچھا، فیر ہور۔ ہاں۔ ایہہ کہ میں چلھا گھٹ کر دتا اے تے اوہ دم لا دتا اے تے پونا رکھ کے۔ ایہہ پودینہ اور دھنیا میں کٹنا رائتا بنان واسطے۔ دم والی بریانی تیار ہو رہی اے، یا دم والی لا لو یا بھاویں تہہ والی لا لو۔ تہہ والی ایہہ ہوندا کہ اوہدے تے تہہ لگ جاندی اے، دم والی ایہہ ہوندا کہ تھلے رہن تے۔ تھلے رہن۔ لے دہی دے وچ پے گیا جی پودینہ، واہ جی واہ، کھٹے مٹھے تے خوشبو آ رہی اے چولاں دی۔ رائتا تیار۔ ہاں۔ ہائے، منہ چ پانی آ گیا، ہنے چاول کھا لئیے۔ تے کھانے کھونے تاں اونج ہے نئیں، بس چکھنے ای آ بس۔ چکھنے ای آ، ہاں۔ کھادے کھودے تے کوئی جانا نئیں، فیر سال پکدے رہنا، میدے سڑدے رہنا بس۔ ماشاءاللہ، چلو، کھیرا۔ ایہہ کھیرا وی دب دتا جی۔ رائتا ساڈا ہو گیا تیار۔ کھیرا بہت آ نا کہ ہور کھانا۔ لو جی، ایہہ کنڈی دیاں نیں، اوہ ویہلی کر کے نا کنڈی تے رکھ دتی اے دم اتے۔ ایہہ گھٹیا جائے دم میرا۔ لو، چکو جی اتھوں۔ ہاں، ویکھنے آں جی، بریانی چیک کرنے آں اسی اپنی۔ بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چول پتہ نئیں پھل گئے کہ نئیں، ہن کیہو جیہے چول پھلے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ جی واہ۔ خوشبوآں تے لگدا، خوشبوآں آ رہیاں۔ تھلوں سالن نئیں لگدا کہ پیس ای نہ بریانی پکی اے جی، بریانی۔ واہ جی واہ۔ اسی ایویں ایہہ وی رنگ سٹ دتا۔ آہ رنگ ایویں سٹ دتا جی۔ اوہ ایہہ رنگ تے سو گھر پیارا، ایہہ سو بولا ہو گیا، گھر سو پیارا، ایویں دب دتا جی رنگ، ہر چیز دا دب دتا۔ ہاں، ایہہ وی دب دتا اے، اوہدا کلر پیارا لگدا سی۔ واہ جی۔ ہاں، دوسرا کلر وی دب دتا نال ای اسی۔ ڈش آؤٹ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ہائے ہائے۔ بسم اللہ۔ اوئے ہوئے، سارے کلر والے چاول ایتھے آ گئے نیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ چاول۔ اک واہ جی واہ، میں خوشبو آئی اے کہ میں خوشبو؟ ہاں جی۔ ہاں؟ ہاں جی۔ ہائے ہائے ہائے، لو جی، کیا بات اے۔ لیاؤ اپنیاں پلیٹاں تے جا پا پا دیو جی ایہناں نوں، پا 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 کھان۔ آہو، ہیں؟ پا پا کے کھان۔ واہ جی واہ، دیکھو ساڈی لک، کوئی لک دیکھ سکدا ساڈی جناب، اسیں بعد چ ایہہ جدوں اڈنے شروع ہوئے نا، تہانوں کوئی لک لک نئیں لبھنا۔ ہو گیا اکٹھے جیویں پتہ نئیں کی ہوندا تے چاول ونڈن لگی آں میں۔ ہاں جی۔ ہاں۔ کمیل دے خوشبو سنگ سنگ بھکھ لگ گئی اے کمیل نوں۔ زمن نوں وی، غفران نوں وی، ہیں۔ غفران دے تے سٹ لگ گئی تے غفران چپ ای کر گئی۔ ہاں، کن تے سٹ لگ گئی منڈے دے۔ تے باری وجی۔ آہا ہا ہا، آہا ہا ہا، کیا بات اے، کیا بات اے۔ سبحان اللہ، سبحان اللہ، ست رنگے چاول، کیا بات اے۔ اوئے ہوئے، ایہہ لو۔ کہندا میں نئیں آ، مینوں پیس نئیں ایہناں نوں پسند آنے باندراں نوں۔ واہ جی واہ، پیس تے سارے انج ہو گئے، پتہ گھل گئے نیں۔ تھلے۔ سارے گھل گئے نیں۔ ماما جی۔ ہاں، ہاں، ہاں۔ ماما جی۔ آہ لو رائتا وی لیاؤ، رائتا وی پا کے دئیے بچیاں نوں۔ پا لو، پا لو، ہاں، ویکھ توں۔ وچ نا بچے ساڈے نا ایس ویلے تیار ہو گئے نیں، تیار۔ لو جی، رائتا پا دئیے بنا۔ نا۔ آہ اک سائیڈ تے پا دے۔ کیا بات اے، لیاؤ جی۔ تھوڑا رائتا نال نال، ہیں؟ ہاں، ہاں، ہاں۔ کیا بات اے۔ کھیر والا رائتا۔ دیو مینوں وی۔ ہاں فاطمہ، ٹھیک اے؟ ہاں جی۔ مزیدار اے؟ ہاں جی۔ ہاں، ہاں، خوش ہو گئے نیں۔ باہر ذرا نا اوہ نھیرا نھیرا جیہا ہویا، نالے میں ایہنوں کہیا وی اندر آ جا، اندر کمرے بہہ کھاؤ، بہہ کھانے ہوندے آں۔ باقی چلو بچے خوش ہو گئے، خوش نا نا؟ ہاں۔ آہو۔ کیونکہ کدے کدے ایہہ پکانے پکایا ای نئیں کدے۔ عاصمہ نوں کنے دن ہو گئے مینوں کہندا سی چکن لے آیو ہاں، کدے چول پکاواں گے یا بریانی بناواں گے۔ کدے نہ کدے عید عود تے ہے، کدے عید تے لے آئیے، اسیں بناندے رہے آں، کیونکہ زیادہ سبزیاں ای پکانے۔ ٹھیک اے بھین بھائیو، اجازت دیو، اللہ حافظ۔ کافی ٹائم ہو گیا۔